ابن موفق رحمت اللہ علیہ ہر کار جکم نے نفلی حق برائے انسان و خواب تو حضور صلی اللہ علیہ وسلم دفارک دغرن حضور علیہ السلام دفار عمری کی ابن موفق رحمت اللہ علیہ یو شفق خوب من بداوی چه دے اوزد و اللہ قسمت بخت سبحان اللہ ہوئی قسمت پسوخ شو دا دوار جہان سردار حضور صلی اللہ علیہ وسلم ورلخبل دیدار پخوک کی ورکی اشقان و شاہ حضور علیہ السلام خبل دیدار ورکی امام بخاری ذکر کری چھ لم یبقا من نبوت الا المبشرات دا نبوت نا باقی صفات ہی نہیں دی مگر مبشرات صحابہ کرام عرض کی یا رسول اللہ مل مبشرات مبشرات حضور اسلام تو فرمائی الرؤیا الصالحہ اے نیک خوبون دی وی کلچ حضور علیہ الصلاة والسلام ولخوب جخبل دیدار ورکے ابن موفق رحمت اللہ علیہ حضور علیہ الصلاة والسلام فرمائی اے ابن موفقہ تھا سمادہ طرفنا نفل حج نکر دی سمادہ طرفنا دی عمری کری دی سمادہ طرفنا دی لبیک ویلے دے وی حضور علیہ الصلاة والسلام وطا فرمائی ابن موفقہ کل چورت قیامت چی وی تمام خلق حساب کتاب تولاوی ابن موفق رحمت اللہ علیہ حضور علیہ السلام فرمائی دبیزان تلتب ولاری حضور علیہ السلام فرمائی وی ابن موفق ربطا دلا سونی زمان او بلا حساب و کتاب جنت داخل کما بلا حساب و کتاب جنت داخل حضور علیہ السلام دیر غیر کیا کبھی سال ثواب چکی گی دا حضور علیہ السلام تولان دکی دا امت اولیاء تولان دکی تا مور و فلار تا توبہ و اجداء تا پیش پدیبان استا خیراتونا استا دعاگانی استا تلاوتونا استا نوافل استا نفل حجونا استا نفل عبادت چتاؤ کو او نیت نے بچوں کو اللہ تبارک و تعالی یہ استا دا اغلیت سیرہ دا دورکات نفل دیو کلو پتے کہ نیت داؤ کو چی اللہ دی ثوابون زما والدین تا زما رشتداران تا یہ ٹھول بکیات کی اللہ تعالی ٹھول سرسی ٹھولو تے اللہ تعالی رسی حضور علیہ الصلاة والسلام فرمائی انما انا قاسم واللہ یعطی حضور علیہ الصلاة والسلام فرمائی تو تقسیم ان کے ماں حضور علیہ السلام فرمائی اللہ ورک ان کے دے مراتب الفلاح شرح جکم دا تحتاوی شریف تحتاوی دا قاسم مانا ذکر کی لئنہو یقسم الجنت بین الناس حضور علیہ السلام دا قاسم دا دیوہ جنوئی کہ جنتنا بخل کو باندے تقسیمی قاضی عیاض رحمت اللہ علیہ ورفعنا لک ذکرک دا دی آیت دلان دی دیر بہترین خبر نکل کی اللہ فرمائی ورفعنا اللہ فرمائی منگو چتو لکا ساد پارا مولانا اشرف علی تانوی رحمہ اللہ حکیم الامت بیان القرآن کی تلکہ مانا کی ورفعنا اللہ فرمائی منگو چکو لکا ساد خاطران ذکر کا ذکر ساد اللہ فرمائی منگو ساد ذکر چکو
سوکشتر ذات چدا اللہ دا محبوب ذکر خطکی کل چدا آیت نازل شو مفسرین دا دی آیت سلام حدیث نقل کی جبرائیل علیہ السلام راگا حضور علیہ السلام جبرائیل علیہ السلام نتبوس گئی ورتوائی دارت ویات الہ العالمین سنگت ما ذکر اچت کلو جبرائیل علیہ السلام عرض کی اللہ فرمائی اذا ذکرت ذکرت معیا اللہ فرمائی کمت زمان ذکر کی گی اے محبوبہ ہر تک بڑا سرستا ذکرم کی گی ہر تک بڑا سرستا ذکرم کی گی اس پر کائنات کی تاسی دینشتے چکم دے کہ ذکر خدا دے ورسر ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ الخصائص الکبریٰ کی اول جلد آدم علیہ السلام شیس علیہ السلام تو وصیت گئی ورتوائی بچیا کلسی دا اللہ ذکر کے ذکر خدا کے اے بچیا دا اللہ دا ذکر سرائے دا اللہ دا محبوب دا محمد رسول اللہ ذکرم کوار وی آدم علیہ السلام شیس علیہ السلام دا فرمائی ورتوائی بچیا چکلد اللہ جنت داخل کم ما بچ کم طرف تم نظر کرو کم طرف تم نظر وارلو وی کم دے بچ دا اللہ نملکل شلو التب ورسرد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نملکل شلو شاعر وائی تو نہ خدا ہے تو نہ خدا ہے نہ خدا کی ذات سے جدا ہے خدا ہی کو معلوم ہے کہ تو کیا ہے خدای مگا بے شکا چی بندہ دے خدای مگا بے شکا چی بندہ دے یا خدای مگا بے شکا چی بندہ دے نور کھلوار صفاتی پر اختیار اللہ حضور صلی اللہ علیہ وسلم دلیر کچھ شان کہا یاد رحمت اللہ علیہ ورفعنا لک ذکرک دلان دی لکی جعلت تمام الایمان بذکرک محیا اے اللہ والمحبوب دوئی اے محبوب امیگر بولو تاپ ذکر باندے اے دا یو مومن مسلمان ایمان کما کامل کرو مکمل کرو دلے دا میں تاپ ذکر باندے مکمل کرو نوڑو دا حضور علیہ السلام شان لا یمکن الثناء کما کان حقوبا آسو خل سوجد اللہ ورد دیر اچت مقام اچت شان الہ العالمین حضور صلی اللہ علیہ وسلم تاسو گوری عرش مؤلہ عرش مگوش دیر اچت جو دیر لرز وکمونگا سوچگو ام داگا عرش تا اللہ دا محبوب دا قدمون لاندے راغلے وے کرد راغلے مولا اللہ دیر خل پیغمبر دیر خستہ پیغمبر غیرتی پیغمبر ہر چیز باندھی احسن ترین دا کائنات اکمل ترین دا کائنات اللہ پہ ہر چیز ختم کرے
اللہ فرمائی قد جاءکم من اللہ نور وکتاب مبین قد فتح حقیق سرارا گئے تاستا دا الہ العالمین دا جانبنا دا اللہ دا طرفنا قد فتح حقیق سرا جاءکم راغے تاستا من اللہ دا اللہ دا جانبنا دا اللہ دا طرفنا نور اللہ مالوسی فرمائی نور الانوار نبی المختار وکتاب مبین کتاب روخانہ چاہ قرآن مجید دے حضور علیہ السلام دنیا تجکل تشریف روڑ لو ویدہ حضور علیہ السلام پرا تھک باندی اللہ دا جہالت تک تھور تیری پرنا باندی بدل کی آمین نبی فرمائی کلج حضور علیہ السلام دنیا تشریف روڑی آمین نبی فرمائی سماد بدن نیورنا اچھت شول آمین نبی فرمائی بدغرنا کی ماد شام اللہ سیگل آمین نبی فرمائی کلچ حضور علیہ السلام دنیا تشریف روڑ لو وہو ساجد ویدہ حضور علیہ السلام الہ العالمین تسجد لگولی دا آمین نبی فرمائی کدو چتکری دائی او ببسیحت بباندی داوئی لا الہ الا اللہ لا الہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ حضور علیہ السلام فرمائے لا الہ الا اللہ انی رسول اللہ آمین نبی فرمائی سنوری ابراغ او حضور علیہ السلام زمان پٹکڑ لو آمین نبی فرمائی آواز کی گی وے چٹول کائنات کیوں گردوئی وے چٹول کائنات روپی جنی چدادا لا محبوب محمد رسول اللہ بے سبحان اللہ حضور علیہ السلام فرمائی دا سرکش جن او دا سرکش انسان نہلاوا ما ہر یوش سیجن جز دا اللہ رسول مان اللہ آمین نبی فرمائی ہاتھی پیاس کی گی اللہ چی پیغمبران تکم صفات و اخلاق ورکڑیو آغا جے ٹھول راگ ان کرشی او یواسطی حضور علیہ السلام تور کرشی سبحان اللہ حسن یوسف دمی عیسائیت بیتواداری آنچ خوبا ہما دارن و تو تنہا داری سبحان اللہ جوڑو اللہ دے زمون دا حاضری قبول کی دا حاضری دی اللہ دا بکی معظمی و دا مدینی منوری حاضری وگردی چه دا دے پا ذریعے سرمونگا مکی معظمی و مدینی منوری تورس